आका फरमांदे ने जेड़ा बंदा मेरे ते दरूद भेजदा है ना, जेड़ा बंदा कसरत दे नाल दरूद पढ़दा रहिंदा है, फरमाया जदों तक इस बंदे दी ज़ुबान ते दरूद ए बंदा मेरे ते दरूद पढ़ रहा है, उन्नी देर तक फरिश्ते दे वास्ते रहमत दियां दुआवां करदे रहिंदे ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। ओ यारा जिंदे वास्ते अल्लाह दे फरिश्ते दुआवां करन, अल्लाह दे कोलों जिंदे वास्ते रहमत दे सवाल फरिश्ते कर रहे होण, भला उस बंदे दी जिंदगी च किवें मुश्किल आ सकदियां ने। आजो आजो जिंदगी दा मामूल बना लईए नबी ते दरूद पढ़ना, हर वक्त आका ते दरूद पढ़िए, अल्लाह दी कसम मुश्किलां टल जाणगियां, आज़माइशां खत्म हो जाणगियां। लिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن الله يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا رب يسر ولا تعسر وعليك توكلت يا ذا الجلال والإكرام رب زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وقال النبي صلى الله عليه وسلم من صلى علي صلاة صلى الله عليه بها عشرا أو كما قال عليه السلام یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے، بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں، الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے، تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ واجب محترم بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی محبتوں، تمام قسم کی تعریف، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، حمد و ثنا، تعریفات، تسبیحات، تحلیلات، تمجیدات اللہ رب العالمین دی ذات واسطے، اور لکھاں کروڑاں درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسول، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، میرے اردو ساندے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے۔ حضرات محترم، جس حوالے کے نال کچھ چند گزارشات میں تو صحابہ کے سامنے پیش کرنا چاہنا، آج دا موضوع، آج دا مضمون رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھن دی فضیلت کی۔ ساڑھے ہاں ایک بہت بڑی غلط فہمی ہے جنہوں پھیلایا جاندہ ہے، اور لوگاں نوں یہ باور کرایا جاندہ ہے کہ جناب اے جڑا مخصوص طبقہ ہے نا، یہ درود دا منکر ہے، کہن گے جی بھابی جڑے نے نبی تے درود نہیں پڑھتے۔ حضرات، آج دا خطبہ جمعہ سننا اور اندازہ لگانا کہ آیا یہ درود دے منکر نے یا درود دے نال پیار کرن والے نے۔ وہ احباب کہ جڑے کہندے نے جناب یہ درود نوں نہیں مانتے یا یہ درود دے منکر نے، انہاں کولوں بھی جا کے درود و سلام دے فضائل سننا، عظمت سننا، اپنے کولوں بنائیاں قصے کہانیاں سنن نوں ملن گیاں۔ اللہ دی قسمیں محبوب علیہ السلام دے فضائل ہون، آپ دے مناقب و محاسن ہون، محبوب علیہ السلام دی ذات ہوئے، آپ دیاں صفات ہون، نبی کریم علیہ السلام دا حسن و جمال ہوئے، آپ دی سیرت ہوئے، آپ دی صورت ہوئے۔ اللہ دی قسمیں ایس ممبر، ایس سٹیج دو
یا ਤੁਹਾਨੂੰ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਜਾਂ महबूब अलैहिस्सलातु वस्सलाम ਦਾ ਸੱਚਾ ਫਰਮਾਨ ਸੁਣਨ ਨੂੰ ਮਿਲੇਗਾ। ਅੱਜ ਵੀ इंशाअल्लाह उल अज़ीज़ नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ਦੇ दरूद व सलाम पढ़न दी जो फजीलत जो अज़मत है वो कितनी ज़्यादा है। इंशाअल्लाह उल अज़ीज़ नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे फरामीन दी रोशनी दे अंदर और अल्लाह रब्बुल आलमीन दे कुरान दी आयात दी रोशनी दे अंदर मैं इंशाअल्लाह उल अज़ीज़ इस मसले में वाज़े करांगा कि वो लोग कितने बड़े खुश नसीब ने जड़े नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पढ़न वाले, और वो कितने बदनसीब ने कि जड़े जान बुझ के नबी अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद नहीं पढ़ते। और गल रह गई दरूद दे मुनकर दी कि जनाब फलां बंदा दरूद दा मुनकर है। मैं ये समझना कि जड़ा बंदा दरूद दा मुनकर है उन्होंने मुसलमान कहलान दा हक हासिल नहीं है, क्योंकि ये वो अजीम अमल है। असी कुरान पढ़ के देखिए, ज़ख़ीरा अहादीस का मुतालिया करके देखिए, अल्लाह रब्बुल आलमीन ने हर एक नूं उंदी उंदी जिम्मेदारी सौंपी है। इंसान ने अल्लाह ने इन्हों इबादत का हुक्म दिता। बाज़ अमाल ऐसे ने कि जिहड़े इन्हां दे नाल मखसूस ने, और बाज़ मामलात ऐसे ने कि जिहड़े अल्लाह रब्बुल आलमीन ने फरिश्तियां दे वास्ते मखसूस कर छड्डे ने। और हज़रात बाज़ मामलात ऐसे कि जड़े सिर्फ और सिर्फ अल्लाह रब्बुल आलमीन की रज़ा दे वास्ते, अल्लाह की ज़ात दे वास्ते ख़ास ने। लेकिन दरूद एक ऐसा अमल है कि जड़ा बंदियां भी पढ़े है, इंसान भी पढ़ रहे ने, रहमान भी पढ़ रहे, और अल्लाह के फरिश्ते भी नबी अलैहिस्सलाम ते दरूद पहुँचा रहे ने। हज़रात कुरान दी आयात के अंदर अल्लाह रब्बुल आलमीन ने मसला वाज़े फरमाया है, जितनियाँ इबादत ने वो सारियां करन दा अल्लाह ने मैनू तैनू हुक्म दिता है। नमाज पढ़ना इबादत है, मैनू तैनू हुक्म है। रोज़ा रखना इबादत है, मैनू तैनू हुक्म है। हज उमरा सदका खैरात करना, ज़कात अदा करना इबादत है, वो मैनू तैनू हुक्म है। हज़रात हुकूकुल्लाह ने, हुकूकुल इबाद ने, उन्हां दा ख्याल रखना, अदायगी वास्ते अपने आप को पेश करना, ये मैनू तैनू हुक्म है। लेकिन दरूद एक ऐसी इबादत है कि जिहड़ी अल्लाह ने मैनू तैनू भी करन दा हुक्म दिता है। तो ये अजीम अमल नबी अलैहिस्सलातु वस्सलाम ते दरूद पहुँचाना खुद अल्लाह रब्बुल आलमीन भी ये अमल फरमा रहे ने। और रब्बुल आलमीन ने फरिश्तियां नूं हुक्म दे छड़िया, इंसानां नूं हुक्म दे छड़िया, और अल्लाह रब्बुल आलमीन ने ऐलान की फरमाया। आओ जरा गौर करते जाना मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आज दा मौजू भी नबी अलैहिस्सलाम ते दरूद व सलाम दी अज़मत ते फजीलत। इस वास्ते मेरे महबूब दा प्यारा नाम है। प्यार दी मुहब्बत दे नाल दरूद दा मुज़ाहरा, मुहब्बत दा मुज़ाहरा करदे जाना, दरूद पढ़दे जाना मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका अलैहिस्सलातु वस्सलाम ते अल्लाह रब्बुल आलमीन ने कुरान नाज़िल फरमाया, और अल्लाह रब्बुल आलमीन ने दरूद दी अज़मत नो, दरूद व सलाम दी फजीलत नो अल्लाह ने इस अंदाज़ दे अंदर बयान फरमाया। फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाह फरमा रहे हैं लोगों, बेशक अल्लाह भी नबी ते दरूद भेज रहे हैं, अल्लाह दे फरिश्ते भी नबी अलैहिस्सलाम ते दरूद भेज रहे हैं। या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। ईमान वाले हो तुसी भी मेरे नबी ते दरूद भेजो ना। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात अल्लाह रब्बुल आलमीन दा नबी अलैहिस्सलाम ते दरूद भेजन दा मतलब की है, अल्लाह अपने नबी ते रहमत भेज रहा है, अल्लाह अपने नबी ते सलाम भेज रहा है। और फरिश्तियां दा दरूद की है, फरिश्ते भी इंसानां दी तरह नबी अलैहिस्सलाम ते दरूद पढ़ रहे हैं, फरिश्ते भी नबी अलैहिस्सलाम दे वास्ते दुआवां कर रहे हैं, और इंसानां नूं भी अल्लाह रब्बुल आलमीन ने यही हुक्म दिता है। फरमाया या
طرح دا بھیجنا ہے؟ ساڈے ہاں جناب جی بڑے ایسے نے جڑے اپنے کولوں بنائے نے اللہ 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 تے جڑے لوگ یہ گل کرتے نے جناب یہ نبی علیہ السلام تے درود دے منکر نے درود نہیں پڑھتے تے پتہ ہے وہ کہڑے درود دی گل کرتے نے جڑا خود ساختہ ہے من گڑھتے اپنے کولوں بنایا ہوا ہے حضرات جڑا نبی علیہ السلام دا دسیا نہیں محبوب علیہ السلام دا بنایا نہیں کہنے گے جی یہ ساڈے وڈیاں دا دسیا یہ ساڈے وڈیاں دا بنایا ہے حضرات میں بھی کہنا اللہ رب العالمین دی ذات تو بعد سب تو وڈی اگر کوئی ذات ہے تے وہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے جدو ساڈے کول اس وڈی ذات دا دسیا درود ہے جدو ساڈے کول اس عظیم نبی دے سکھلائے الفاظ نے پھر سانو ادھر ادھر جان کی ضرورت ہے آؤ ذرا غور کرتے جانا حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک دن نبی علیہ السلام ساڈے کول تشریف لے کے آئے اسی اللہ دے نبی علیہ السلام دے کولوں سوال کیتا اسی کہ اللہ دے حبیب تواڈے تے سلام پڑھنا ہو تے سانو پتہ ہے جدو بھی تسی ساڈے کول آئے گئے یا اسی تواڈے کول حاضر ہوئے آقا اسی تانوں سلام کہنے ہاں اللہ دے حبیب سانو درود دا نہیں پتہ تواڈے تے درود کیویں بھیجنا ہے اللہ نے جڑا درود پڑھن دا حکم دیتا ہے وہ درود والا عمل کس طرح کرنا ہے اللہ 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 جڑا نماز دے اندر اسی درود پڑھنے آنا نبی کریم علیہ السلام نے یہی الفاظ پڑھ کے سنائے آپ علیہ السلام نے فرمایا جدو میرے تے درود بھیجنا ہوئے تے پڑھیا کرو نا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ایسے ہی بخاری دے الفاظ میرے محبوب دے سکھلائے الفاظ نے آپ نے فرمایا میرے تے درود بھیجنا ہوئے تین الفاظ دے نال بھیجنا سبحان اللہ اور جدوں میرے نبی نے اتنے پیارے انداز دے اندر دس چھڑیا کہ میرے تے درود اس طرح پڑھنا ہے مینوں کی ضرورت ہے میں تیریاں دسیاں گلاں دے پیچھے جانا مینوں کی ضرورت ہے میں تیرے بنائے ہوئے شعر پڑھ کے لوگاں نوں مطمئن کراں میرے کول تاں زبان نبوت تو نکلیاں سچیاں گلاں سبحان اللہ اس واسطے میں تینوں بھی دعوت فکر دینا وا آجا محبوب علیہ السلام دا دسیا درود پڑھیا کرنا نبی علیہ السلام دے سکھلائے الفاظ پڑھے کر اللہ اکبر اللہ حضرات اس درود تو علاوہ بھی نبی علیہ السلام تو کئی الفاظ منقول نے جڑے پڑھے جا سکتے ہیں اور قیام دے اندر جدو نبی علیہ السلام دا نام محمد صلی اللہ علیہ وسلم پکاریا جاندہ ہے نام اسی مومن مسلمان نبی علیہ السلام تے درود پڑھنیاں تے الفاظ ہے پڑھنیاں صلی اللہ علیہ وسلم اے بھی میرے نبی دے دسے الفاظ نے اے بھی میرے نبی دے سکھلائے الفاظ نے اللہ اکبر اللہ اس تو علاوہ بھی نبی علیہ السلام تو کئی طرح دے الفاظ نے جڑے درود نبی علیہ السلام نے سکھائے نے بہرحال جڑے محبوب علیہ السلام دے سکھلائے الفاظ دسیا درود نام او ہوئی پڑھیے نا درود پڑھیے سرور پڑھیے مگر مسنون پڑھیے نام نبی علیہ السلام دے دسے الفاظ آپ علیہ السلام دا سکھلایا درود پڑھیے اللہ اکبر اللہ اور جڑا بندہ نبی علیہ السلام تے درود پڑھتا ہے وہ کتنی عظمت والا کتنی شان والا ہے اللہ اکبر اللہ آؤ ذرا غور کر دے جانا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے روایت صحیح مسلم دے اندر ہے آپ علیہ السلام نے فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علیہ آقا فرمان دینے جڑا بندہ کسی مؤذن دی اذان سنے کہ اذان ہو رہی ہے فرمایا انہوں چاہیے اذان دا جواب دے جویں مؤذن اذان کہہ رہے ہو اذان دے الفاظ دہرائے اذان دا جواب دے فرمایا جدو اذان مکمل ہو جائے ثم صلو علیہ پھر میرے تے درود بھیجیا کرو نا پھر درود پڑھیا کرو اللہ اکبر اللہ آقا جی درود پڑھا کتے ملے گا کہ نبی کریم علیہ السلام نے فرمایا من صلی علیہ صلاة صلی اللہ علیہ بہا عشرہ جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ اس
بندے تے 10 رحمتاں نازل فرماندے نے سبحان اللہ ایک دوسری روایت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے نا اللہ اس بندے تے 10 رحمتاں دا تحفہ نازل فرماندے نے اللہ اس بندے تے 10 گناہ معاف کر دیندے نے اللہ اس بندے تے 10 درجے بلند کر دیندے نے سبحان اللہ او یار ایک واری درود پڑھیے اللہ دیاں 10 رحمتاں نازل ہو جان 10 گناہ معاف ہو جان 10 درجے بلند ہو جان او جڑا بندہ سارا دن میرے نبی تے درود پڑھدا رہے جن دی عادت بن جائے میرے نبی تے درود پڑھنا جن دی زبان تے ہر وقت ہی نبی علیہ السلام تے درود ہے مینوں دسو تے صحیح بھلا اون دے کیڑا گناہ رہے گا اللہ اون دے درجے اتنے بلند کر دیں گے جڑا دے وہم و گمان دے اندر بھی نہیں اللہ اون دے نام اعمال دے اندر نیکیاں انیاں ہون گیاں جن دا کوئی حساب نہیں ہے اس واسطے میں تینوں دعوت دینا چاہنا وا آقا علیہ الصلوۃ والسلام تے رج کے درود پڑھیے نا اللہ اکبر اللہ اور آؤ ذرا غور کر دے جانا نبی کریم علیہ الصلوۃ والسلام تے جڑا بندہ درود پڑھدا کیسی قسمت پائیے کیسی عظمت پائیے سبحان اللہ آج اگر کسی تے کوئی مشکل گھڑی آ جائے نا کوئی آزمائش آ جائے آگے جناب جی مسجد امام صاحب نو خطیب صاحب نو قاری صاحب نو کہن گے جناب جی میرے واسطے دعا کرنا اللہ میرا درجہ بلند کر دے گے اللہ میرے گناہ معاف کر دے گے اللہ میرے حال تے رحم کرے اللہ میری مشکل آسان کرے اللہ آزمائشاں ٹالے آ کے دعاواں کران گے نا اللہ اکبر اللہ اے میریاں تیریاں دعاواں پتہ نہیں اللہ نے قبول کیتیاں نہیں یا نہیں کیتیاں اللہ لیکن جڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھن والا ہے وہ بندہ کیسی عظمت پا رہا ہے کیسا شان پا رہا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی آپ نے فرمایا ما من عبد یصلی علی الا صلت علیہم الملائکۃ ما دام یصلی علیہم آقا فرماندے نے جڑا بندہ میرے تے درود بھیجدا ہے نا جڑا بندہ کثرت نال درود پڑھدا رہندا ہے فرمایا جدوں تک اس بندے دی زبان تے درود اے بندہ میرے تے درود پڑھ رہا ہے اونی دیر تک فرشتے دے واسطے رحمت دیاں دعاواں کردے رہندے نے سبحان اللہ او یارا جن دے واسطے اللہ دے فرشتے دعاواں کرن اللہ دے کولوں جن دے واسطے رحمت دے سوال فرشتے کر رہے ہون بھلا اس بندے دی زندگی وچ کیویں مشکلاں آ سکدیاں نے آجو زندگی دا معمول بنا لئیے نبی تے درود پڑھنا ہر وقت آقا تے درود پڑھیے اللہ دی قسم مشکلاں ٹر جان گیاں آزمائشاں ختم ہو جان گیاں میں تاں تے تینوں پیار دے نال دعوت دینا چاہنا نا کہ آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں غماں دے اندھیرے سارے دور ہو گئے دلاں چ اجالے نور نور ہو گئے غماں دے اندھیرے سارے دور ہو گئے دلاں چ اجالے نور نور ہو گئے جنہ دیاں سونے نال جنہ دیاں آقا نال تاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جاون لئی راہ مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مال کے کائنات نے فرمایا ان اللہ
درود بھیجن والے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک دن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام گھر دے وچوں نکلے نے میں بھی اللہ دے نبی علیہ السلام دے پیچھے پیچھے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے باغ دے اندر جا کے نبی علیہ الصلوۃ والسلام داخل ہو گئے میں بھی نبی علیہ السلام دے پیچھے ہی آنا میں کی دیکھیا باغ دے اندر جا کے نبی علیہ الصلوۃ والسلام نے سر سجدے دے اندر رکھ چھڑیا ہے آقا علیہ الصلوۃ والسلام سجدے دی حالت دے اندر نے نا اتنا لمبا سجدہ ہے نا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے جسم تے کوئی حرکت بھی نہیں ہے تے آقا سجدے تو سر بھی نہیں اٹھا رہا میں گھبرا گیا میں ڈر گیا کہ تے اللہ نہ کرے نبی علیہ السلام دی روح قبض نہ کر نہیں گئی ہوئے فرماندے نے میں جلدی دے نال نبی علیہ الصلوۃ والسلام دے قریب آ کے بیٹھیا میں جدوں آ کے آقا علیہ السلام دے کول بیٹھا وانا نبی علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک سجدے تو اٹھایا نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں ویکھیا میں بڑا حیران پریشان بیٹھا آقا فرماندے نے عبدالرحمن خیر تے ہے کیوں اتنا زیادہ پریشان ہے جناب عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آقا جی میں تے ڈر گیا کہ تے تواڈی جان ہی نہ اللہ دے سپرد ہو گئی ہوئے سونےو مینوں تے تواڈی جان دے لالے پہ گئے اللہ اکبر اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے فرمایا فإن جبرائیل اتانی فبشرنی فسجدت للہ آقا فرمان لگے میرے کول جناب جبریل امین علیہ الصلوۃ والسلام آئے نے اور انہوں نے آ کے میں نے ایک خوشخبری سنائی ہے نا اتنی پیاری خوشخبری ہے آقا فرماتے نے اتنی پیاری خوشخبری ہے اللہ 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 فرمایا میں اس خوشخبری نو سنیا تے میں سے سجدے دے اندر رکھ چھڑیا ہے نا اور شکرانے دے طور تے میں اتنا لمبا سجدہ کیتا اللہ اکبر اللہ اور خوشخبری کیڑی مسند احمد دی حدیث ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل امین علیہ الصلوۃ والسلام میرے کول آئے اور انہوں نے آ کے دسیا اللہ دے نبی جی مینوں اللہ نے بھیجیا ہے جاؤ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو جا کے دس دیو نا آقا جی جیڑا بندہ بھی تہاڈا نام سن کے تہاڈے تے درود پڑھے گا نا اللہ رب العالمین اندے تے اپنی رحمتاں نازل فرمان گے اور اللہ بھی اندے تے درود بھیجن گے کیندے تے جیڑا بندہ نبی تے درود بھیج رہا ہے فرمایا صلی اللہ علیہ اللہ اس بندے تے درود بھیجن گے اللہ اس بندے تے رحمت نازل فرمان گے اور فرمایا جڑا نبی علیہ الصلوۃ والسلام تے سلام بھیجدا ہے فرمایا جدوں بندہ نبی تے درود بھیجدا ہے نا اللہ رحمت نازل فرمان گے تے جڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام تے سلام بھیجے گا نا اللہ اس بندے تے سلامیاں نازل فرمان گے اللہ دا سلام اس بندے واسطے جڑا نبی علیہ السلام تے سلام بھیج رہا ہے جڑا نبی علیہ الصلوۃ والسلام تے درود و سلام دے تحفے بھیج رہا ہے نا اللہ دیاں رحمتاں تے سلام اس بندے واسطے سبحان اللہ او کیسا مقدرہ والا جن دے واسطے سلاماں دے تحفے آسمان تو رب والو آ رہے ہون اس واسطے نبی علیہ السلام دا پیارا نام آئے مٹھڑا نام آئے سونا نام آئے اونچا نام آئے سچا نام آئے محبوب علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا میرے تیرے تے فرض تے لازم ہے نام اللہ اکبر اللہ اور اگر کوئی بندہ نبی علیہ السلام تے درود نہیں نہ بھیجدا محبوب علیہ السلام نے فرمایا راگیما انف فرمایا اس بندے دا ناک خاک آلود ہوئے فرمایا وہ بندہ ہلاک ہوئے وہ بندہ تباہ ہوئے وہ بندہ برباد ہوئے آقا جی کیڑے بد نصیب واسطے بد دعا ہے فرمایا جن دے سامنے میرا نام لیا گیا تے میرے تے درود نہیں بھیجیا فرمایا وہ بندہ ہلاک برباد تباہ ہو جائے حضرات اس واسطے ایویں غلط فہمیاں پھیلائیاں اپنے کولوں پر گلاں بنائیاں کہ جناب اے نبی تے درود دے منکر نے اللہ معاف فرمائے جڑا جان بوجھ کے نبی علیہ السلام تے درود نہیں نہ پڑھ رہا مندا ہے نبی علیہ السلام دا نام آئے درود پڑھنا چاہیے ایمان ہے نبی علیہ السلام دی ذات تے آپ علیہ السلام دے نال محبت دے دم بھردا ہے لیکن اس کے باوجود فرمایا محبوب علیہ السلام دا نام دے سامنے لیا گیا انہیں محبوب علیہ السلام تے درود نہیں پڑھیا میرے محبوب نے اس بد نصیب واسطے بد دعا فرمائی تے جڑا بندہ ہے ہی درود دا منکر اس بندے واسطے کتنی بڑی تباہی ہوئی جڑا درود جان بوجھ کے نہیں پڑھ رہا فرمایا وہ بندہ ہلاک ہو جائے وہ بندہ تباہ ہو جائے اللہ اکبر اس واسطے
گھر دے اندر ہوئے بازار چوئے دکان تے مارکیٹ تے جدوں بھی محبوب علیہ السلام دا نام آئے غفلت دا شکار نہیں ہونا بلکہ جدوں بھی محبوب علیہ السلام دا پیارا نام آئے تے آقا تے درود پڑھیا کرنا اللہ اکبر اللہ بابا جی سمسام رحمت اللہ علیہ تڑبے تے بڑا پیارا انداز پیش کر کے کہہ گیا محمد محمد پکاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا محمد پیارے بڑی شان والے محمد پیارے بڑی شان والے او شرما والے او بڑی آن والے دروداں دے تحفے پہنچاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا مار کے کائنات دا قرآن نے فرمایا ان اللہ و يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فرمایا ایمان والو اللہ بھی نبی علیہ السلام تے درود بھیج رہے ہیں تے تواڈے سامنے بھی جدوں نبی علیہ السلام دا نام آئے آقا تے درود بھیجنا اللہ اکبر اللہ اور کنا کو درود بھیجنا چاہیے اللہ اکبر اللہ میں تے کہنا بندہ اگر معمول بنا لے نا ہر وقت دی زبان تے درود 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 بس درود ہوئے نا پھر بھی اللہ دی قسمیں تھوڑا ہے حضرت ابی بن کعب نبی کریم علیہ الصلوۃ والسلام کی خدمت دے اندر حاضر ہوئے جامع ترمذی دے اندر روایت موجود ہے محبوب علیہ الصلوۃ والسلام نو کہنے لگے اللہ دے نبی جی مینوں بڑا شوق ہے میں تواڈے تے درود بھیجاں مینوں دسو تے صحیح نہ میں کنا کو تواڈے تے درود بھیجیا کراں اللہ اکبر اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما شئتا جویں چاہے اوویں پڑھ لیا کر جنہ چاہے اونا درود پڑھ لیا کر یہ کہنے لگے آقا جی میں اپنے واسطے دعا کراں میں دعا دے 4 حصے کر لینا ایک حصہ میں تواڈے تے درود پڑھنا تے 3 حصے میں اپنے واسطے دعا کر لواں آقا جی کی خیال ہے نبی علیہ السلام فرمان لگے ما شئتا جویں چاہے کر لینا ان زدت فهو خیر لک اگر تو اور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے اللہ اکبر اللہ آقا جی میں دعا دے 3 حصے کر لینا ایک حصہ میں تواڈے تے درود پڑھاں گا تے 2 حصے اپنے واسطے دعا کراں گا آقا فرمان لگے اگر چاہیں تے اور زیادہ کر لے تیرے واسطے بہتر ہے یہ کہنے لگے اللہ دے نبی جی میں دعا دے 2 حصے کر لینا ایک حصہ تواڈے تے درود پڑھاں گا تے ایک حصہ اپنے واسطے اللہ کو دعاواں کراں گا پھر بھی میرے محبوب فرمان لگے ما شئتا ان زدت فهو خیر لک او میرے ابی اگر اور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے اللہ اکبر اللہ جناب ابی بن کعب رضی اللہ تعالی محبت اپنی اپنی انداز اپنا اپنا ساڈے ورگا ہوندا تے سوچی پہ جاندا آقا تسی درود درود دی گل کیتی جاندے ہو میں اپنے واسطے کی منگنا ہے میں بھی تے اللہ کو کچھ منگنا ہے نا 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 جناب ابی دی محبت دا معیار ویکھو انداز ویکھو جناب ابی رضی اللہ تعالی دی محبت دا کہنے لگے اللہ دے نبی جی اگر ایک گل ہے تے میری گل سنو آقا جی میں اپنے واسطے اللہ کو کچھ بھی نہیں منگاں گا جنی میں دعا دا ٹائم لانا ہے میں سارا تواڈے تے درود ہی پڑھدا رہاں گا سبحان اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جدو جناب ابی رضی اللہ تعالی دی یہ گل سنی ہے نا آقا علیہ السلام نے فرمایا اذن تکفا ہم لک و یغفر ذنب لک او میرے ابی اگر میرے تے درود ہی پڑھتا رہے گا میرے ابی اپنے واسطے اللہ کو کچھ بھی نہیں منگے گا آقا فرماندے نے تینوں منگن دی ضرورت ہی نہیں پینی بن منگیا ہی اللہ دکھ بھی مکا دین گے تے اللہ گناہ بھی مٹا دین گے فرمایا درود پڑھنا تیرا کام ہے تکفا ہم لک و یغفر ذنب لک فرمایا اللہ تیرے گناہ بھی ختم فرما دیں گے رب تیرے غم تکلیفاں آزمائشاں بھی ختم کر دیں گے سبحان اللہ اور میرا اے اپنا ذاتی مجرب نسخہ ہے اللہ دی قسمیں میں جدو بھی کسے مشکل دے اندر پھسیاں نا جدو بھی کسے آزمائش دے اندر گریاں میں جدو بھی کسے مصیبت دے اندر پیاں میں تے محبوب علیہ الصلوۃ والسلام دی اس حدیث نو پلے بنیا ہویا ہے میرے
محبوب نے ابئی نو فرمایا سی ابئی اگر تو میرے تے درود ہی پڑھدا رہے گا فرمایا نہ کوئی غم تیرے قریب آگا رب تیرے گناہ بھی معاف کر دے گا میں اپنی گل کر رہا اپنا تجربہ جدوں بھی کسی مشکل دے اندر پیا نا میں معمول بنا لیا شب و روز دن رات میں تے محبوب علیہ السلام تے درود پڑھنا شروع کر دیتا ہے حالے ٹائم گزریا نہیں ہے کہ پتہ ہی نہیں چلتا مصیبت گئی کیڑے پاسے آزمائشاں گئیاں کیڑے پاسے بیماریاں گئیاں کیڑے پاسے زندگی دے اندر کوئی غم ہے کوئی تکلیف ہے کوئی پریشانی ہے کوئی آزمائش ہے درود نو اپنی زندگی دا معمول بنا لو ہر وقت تہاڈی زبان تے محبوب علیہ السلام دی ذات تے درود پڑھیا جا رہا ہوئے نا اللہ دی قسم میرا رب غم بھی ختم فرما دیں گے آزمائشاں ختم بیماریاں ختم رب گناہ بھی مٹا دیں گے اللہ اکبر اللہ آؤ ذرا غور کر دے جانا نبی کریم علیہ السلام تے درود پڑھن دے فوائد کی نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا پیارا نام ہے سونا نام ہے مٹڑا نام ہے پیار تے محبت دے نال درود پڑھیا کرو نام میں تے اس نبی دے بارے محبت دا مظاہرہ کری گلی اس طرح کرتا پھرنا نام کہ اتارا ہے اللہ نے قرآن جن پر اتارا ہے مولا نے قرآن جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر کن پر جا جا کے سونا جوگاروں میں رویا اللہ سانو یوں نہ غاراں دیاں حاضریاں نصیب فرمائے جا جا کے پیارا جو غاروں میں رویا وہ امت کی خاطر پریشان ہویا ہو جائے یہ جاں میری قربان ان پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر کن پر دو عالم کی رحمت جو بن کر ہے آیا اور ختم نبوت کا ہے تاج پایا اور ختم نبوت کا ہے تاج پایا ہو گئی نبوت ہے اتمام جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرما رہے ہیں لوگوں میں اللہ اپنے نبی تے درود بھیج رہا ہوں میرے فرشتے نبی تے درود بھیج رہے ہیں ایمان والو تسی بھی میرے نبی تے درود و سلام دا تحفہ بھیجیا کرو سبحان اللہ او یار جڑا نبی تے درود پڑھ رہا ہے اللہ والو رحمتاں نازل ہو رہی ہیں گناہ بخشے جا رہے درجے بلند ہو رہے اللہ والو سلام آ رہے اس بندے واسطے جڑا نبی تے سلام بھیج رہا ہے جڑا نبی تے درود پڑھ رہا ہے اللہ فرما رہے میری رحمت اس بندے واسطے میرے والو سلامتیاں دے تحفے اس بندے واسطے اور قربان جائیے جڑا بندہ نبی علیہ السلام تے درود بھیج رہا ہے اللہ اندیاں ساریاں آزمائشاں سارے غم ساریاں تکلیفاں ساریاں بیماریاں سارے دکھ درد بھی مٹان دا وعدہ فرما رہا ہے اور اللہ اس بندے دے واسطے جڑا میرے نبی تے درود پڑھ رہا ہے اس بندے واسطے میرا رب گناہاں دی معافی دا اعلان فرما رہا ہے اور اس بندے نو کی چاہیے اور ایتھے ہی بس نہیں وہ بڑا خوش قسمت ہے جڑا میرے محبوب تے درود بھیجن والا میرے محبوب تے درود پڑھن والا آؤ ذرا حدیث تو سن دے جانا میرے اور تو سن دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے پیارے یا جناب حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے فرمایا کہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا من صلی علیہ 10 مرات حین یصبح و حین یمسی آقا فرما رہے نے جڑا بندہ صبح دے وقت 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے تے جدو شام ہوئے پھر میرے تے 10 مرتبہ درود پڑھے ہے یعنی انہیں صبح کیتی ہے تے 10 مرتبہ نبی علیہ السلام تے درود بھیجے ہیں انہیں شام کیتی ہے تے 10 مرتبہ نبی علیہ السلام تے درود بھیجے ہیں نبی علیہ السلام نے فرمایا ادرکتہ شفاعتی یوم القیامہ انہیں دروداں دا تحفہ صبح شام میرے تے بھیجیا قیامت دے دن اس بندے دی سفارش کرنا میرے تے لازم ہے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھتا ہے
فرمایا اس بندے دا میں قیامت والے دن سفارشی بن جاواں گا. سبحان اللہ. اسی بڑے گناہگار ہاں, بڑے خطاکار ہاں, بڑے سیاہکار ہاں. اج کسی عدالت دے اندر بندہ پھنس جاوے نا تے جا کے دیکھے دا کوئی بڑا مل جائے, کوئی وڈیرا مل جائے, کوئی تعلق والا مل جائے جڑا جا کے جناب جی میرے کیس دے اندر کوئی آسانی پیدا کر سکے, مینوں اس کیس تو نجات دلا سکے. ہائے قیامت دا دن اتنا سخت ترین دن ہوئے گا, اتنی بدترین کیفیت ہوئے گی. ہر طرف جناب جی ہر ایک نو اپنے اپنے نفس دی کیفیت, نفسا نفسی دا عالم ہوئے گا. اللہ اکبر. اللہ یار تے او مرحلہ ہوئے گا جتھے نبیاں نے بھی اپنی امتاں نو جواب دین دینا. اللہ اکبر. اللہ جدو سارے چل کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے کول آن گے, آقا علیہ السلام نے فرمایا میں نبی علیہ السلام اللہ رب العالمین دے سامنے جا کے سجدے دے اندر گر جاواں گا. فرمایا اللہ وہ تو مینوں کوئی الفاظ سکھان گے, کوئی دعا سکھلان گے نا, میں اللہ دے کولوں الفاظ دے نال دعاواں کراں گا. پھر اللہ رب العالمین فرمان گے اللہ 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 ارفع راسک سل توتا اشفا تو شفا. میرے محبوب اپنا سر اٹھائیے, میں اللہ دے کولوں منگیے, میں اللہ تانوں عطا کرنا وا. سونیو میں اللہ دے کولوں سفارش کرو نا, جن دے حق دے اندر سفارش کرو گے میں سفارش قبول کر لواں گا. سبحان اللہ سبحان اللہ. او امتیا اے دیکھ میرے نبی نے تینوں سفارش دا حق لین دا طریقہ دس چھڑیا ہے. آقا فرماندے نے صبح میرے تے 10 واری درود پڑھ لیا کر, شام میرے تے 10 واری درود پڑھ لیا کر. فرمایا ادرکتہ شفاعتی یوم القیامہ, قیامت دے دن اس بندے دا میں سفارشی بن جاواں گا, اس بندے نو میری شفاعت نصیب ہو جائے گا. اللہ اکبر. اللہ آجو آجو مسلمانوں نبی علیہ السلام تے درود پڑھیے نا, دنیا دیاں مشکلاں بھی ٹر جان گیاں, آخرت دے امتحانات تو بھی بچ نکلاں گے نا. اللہ اکبر. اللہ اور یہ عظیم عبادت ہے جن دے بارے رب دا قرآن اعلان فرما رہے ہیں. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بے شک اللہ بھی نبی علیہ السلام تے دروداں دے تحفے بھیج رہے ہیں, اللہ دے فرشتے نبی علیہ السلام تے درود بھیج دے نے. او ایمان والیو تسی بھی نبی علیہ السلام تے درود بھیجیا کرو. یار مینوں دسو اس عبادت تو بڑھ کے بھی کوئی عبادت ہو سکتی ہے کہ جڑا میرا رب خود بھی کر رہا ہے, فرشتیاں نو پابند کر چھڑیا, تسی بھی عمل کرو. اور رب نے مینوں تین بھی حکم دے چھڑیا ہے کہ تسی بھی میرے نبی تے درود پڑھیا کرو. بہت بڑی عبادت ہے. درود دا منکر کدی بھی مسلمان کہلان دا حقدار نہیں ہے. وہ چاہے اپنے آپ میں کوئی اہل حدیث سمجھے, اہل سنت سمجھے, وہ چاہے جڑ مرضی مذہب فرقے دے نال جس مرضی گروہ دے نال اپنا تعلق بنائے پھرے, اگر محبوب علیہ الصلوۃ والسلام تے درود دا منکر ہے, جان بوجھ کے نبی علیہ الصلوۃ والسلام دا نام آئے اور آپ تے درود نہیں پڑھتا, وہ زمانے دا بدترین انسان ہے, غلیظ ترین انسان ہے. جڑا میرے محبوب دا نام آن تو بعد جناب متھے وٹ پائے, محبوب علیہ الصلوۃ والسلام تے درود نہ بھیجے, وہ زمانے دا غلیظ ترین انسان ہے. میں ایسے بندے نو مسلمان منن واسطے تیار نہیں جڑا بندہ میرے نبی تے درود پڑھن دا منکر ہے. حضرات غلط فہمیاں نہ پھیلائیاں کرو, ایویں ایک دوسرے دے نال اختلافات دی کوئی ضرورت نہیں. اس امت نو اتحاد دی ضرورت ہے, اس امت نو محبت دی ضرورت ہے, اس امت نو پیار دی ضرورت ہے. اور جڑی محبت, جڑی مٹھاس, جڑا پیار اللہ نے محبوب علیہ الصلوۃ والسلام تے درود بھیجن دے اندر رکھ چھڑیا جے نا, اون دی لذت تے چاشنی کچھ الگ ہے. اس واسطے محبوب علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا اپنی زندگی دا معمول بنا لیجئے. اللہ دی قسمیں مشکلاں ٹر جان گیاں, آزمائشاں ختم ہو جان گیاں, مصیبتاں ختم ہو جان گیاں. میں ایک واقعہ پڑھیا, ایک جناب کسی عرب ملک دا ایک عالم دے کول ایک بندہ آیا, بڑا مشکل دے اندر, بڑا مصیبت دے اندر, اور ان دے چہرے تے جناب جی مشکل پریشانی دے آثار نظر آ رہے ہیں. تے سامنے آ کے بیٹھا, حضرت میرے واسطے دعا کر دیو, بڑی مشکل دے اندر نا, میری ایک بھانجی ہے, سانو 9-10 سال ہو گئے نے, اسی رشتے واسطے نس بھج کر رہے ہیں جناب. بڑے سونے رشتے آندے نے, بڑے اچھے رشتے آندے نے. بعض دفعہ تے اس طرح ہوندا ہے جناب جی رشتہ پکا ہو جاندا ہے, اس دے باوجود سمجھ نہیں آندی پتہ نہیں کی بن جاندا ہے, رشتہ جناب جی پایا تکمیل تک ہی نہیں پہنچ رہا. اے اللہ والے دین دے عالم, محبوب علیہ السلام دی سنت دے پابند, اس اللہ دے ولی نے جواب دیتا, کہنے لگے جناب تسی اس طرح کرو,
خود بھی درود پڑھیا کرو، جا کے اپنی بہن نو کہو وہ بھی درود پڑھیا کرن، اپنی بھانجی نو کہو وہ بھی درود پڑھیا کرن، ہر وقت انہاں دی زبان تے درود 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 ہوئے۔ اللہ اکبر اللہ۔ کوئی 6-7 مہینے دا عرصہ گزریا، اے بندہ دوبارہ پھر اسی عالم دین دے کول آ گیا تے آ کے سامنے بیٹھیا، انہاں نے پہچان لگیا جناب تسی وہ اتنی جڑے اج تو پہلے بھی آئے سو؟ کہنے لگیا ہاں جناب میں وہی ہاں، لیکن چہرے تے بڑے خوشی دے آثار نظر آ رہے تے کہنے لگیا حضرت میں جدوں تواڈے کولوں جا کے پوچھ کے جا کے اسی یہ عمل شروع کر چھڑیا ہے، 1 مہینے دے اندر اندر اللہ نے رشتہ پایا، تکمیل تک پہنچا چھڑیا۔ آج جناب جی اس شادی نو 5-6 ماہ ہو چکے نے اور الحمدللہ اللہ نے اس گھر دے اندر خوشخبری بھی سنا چھڑی ہے، اولاد ہونے والی۔ حضرات محبوب علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ نے اذن تکفا ہم لک و یغفر ذنب لک، جڑا نبی تے درود نو معمول بنا لیندا ہے اللہ غم بھی ختم کر دیندے نے، رب گناہ بھی مٹا دیندے نے۔ اس واسطے نبی علیہ السلام تے درود پڑھیے، ضرور پڑھیے، مگر مسنون پڑھیے جو نبی علیہ السلام دا دسیا درود ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے عمل دی توفیق نصیب فرمان۔ وما علیہ الا